بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ حمزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي يشفع عنده إلا بإذنه يعلم ما بين أيديهم نہ تنال حضور دے جوڑ اپنا نہ تنال حضور دے جوڑ اپنا جڑا کسے بھی قیمت تے ٹوٹدا نہیں دل دی کیاری وچ لا بوٹا توحید والا جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں جنوں قبر دے وچ بھی کوئی پٹدا نہیں حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ جس پڑھیا تر جاوے گا اے مرن ویلے کم آوے گا اے مرن ویلے کم آوے گا اے قبر تیری چمکاوے گا اے قبر تیری چمکاوے گا حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ اس کلمے نو ورد بنا لے تو یاری نال نبی دے لا لے تو یاری نال نبی دے لا لے تو اپنے ستے ہوئے لکھ جگہ لے تو اپنے ستے ہوئے لکھ جگہ لے تو حق لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ یہ کلمہ نبی سے ملاتا ہے وحدت کا جام پلاتا ہے
وحدت کا جام پلاتا ہے، یہ مردہ دلوں کو، یہ مردہ دلوں کو جگاتا ہے۔ حق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کی بریائی بڑھائی یکتائی تنہائی وحدانیت الوہیت ساری کائنات دے بادشاہ شہنشاہ دستگیر علی کل شیء قدیر فعال لما یرید دی ذات واسطے خاص درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء ساری کائنات دے سردار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبوں ساتھیوں اور میرے عزیز بھائیوں قابل احترام معززات پردے میں بیٹھنے والی اسلامی روحانی میری ماؤں اور بہنوں، اللہ تعالیٰ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سنو اول وقت دی خطبہ جمعۃ المبارک دے اندر آؤں دی اپنے گھر اندر آؤں دی توفیق عطا فرمائی ہے۔ اللہ ساڈا بیٹھنا سننا سنانا خالصتاً اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ حضرات، جس مقام تو قرآن پاک دے اندروں چند آیات تو صحباب دے سامنے میں تلاوت کی دیاں نے، اللہ تعالیٰ دے قرآن دا یہ تیسرا پارہ ہے سورت البقرہ، اور سورت دا رکوع 34واں رکوع ہے، اور سپارے دا رکوع پہلا ہے۔ اس آیت الکرسی دے 192 حروف نے، بندہ ایک حرف قرآن پاک دا پڑھے نا، اس آیت الکرسی دا ایک حرف بندہ پڑھ دے، اللہ پاک 10 نیکیاں عطا فرما دیندے نے۔ 192 حروف نے تے نیکیاں بن گئیاں 920 نیکیاں اللہ پاک ایک دفعہ آیت الکرسی پڑھن دے نال عطا فرما دیندے نے۔ حضرات، قرآن پاک دا اساں صحیح طرح معنی مفہوم ترجمہ پڑھیا ہی نہیں۔ اگر اسی قرآن اس انداز نال پڑھیا ہوندا نا کہ جویں پڑھن دا حق کے اسی سمجھنے آ کہ بچیاں نو حفظ کرایا، حفظ کران تو بعد او دے نام دے نال حافظ لکھ دین دے نال بچہ قرآن دا حافظ بن جاندا ہے۔ صحیح معنی دے اندر وہ حافظ نہیں۔ قرآن پاک صرف رٹ رٹا کے پڑھن دا نام نہیں، حفظ کیتا تے رٹ لیا چنگی طرح تے پڑھ کے اگے سنا دیتا، تراویاں پڑھا دیتیاں۔ کئی ایسے بھی لوگ نے جڑے قرآن پاک 11 مہینے کدی کھول کے نہیں ویکھیا، جدوں تراویاں پڑھانیاں نے ادو قرآن جلدی نال کھول کے رٹا لانا شروع کر دیتا۔ قرآن کدا نام ہے؟ حضرات، قرآن پاک پڑھن دا مقصد یہ ہے، حفظ کرن دا مقصد یہ ہے کہ تسی قرآن پاک نو پڑھو تو ایک ایک قرآن دے حرف دا سمجھ آوے کہ ادا ترجمہ کی ہے۔ فرمایا کہ اصل قرآن دا حفظ کرن دا معنی کی ہے کہ قرآن دی حفاظت کرن والا، حافظ نو پتہ کی کیا جاندا ہے؟ قرآن دی حفاظت کرن والا، قرآن نو اگے بیان کرن والا، قرآن پڑھ کے عمل کرن والے نو محافظ کیا جاندا ہے۔ قرآن جڑا حفظ کردا ہے
رٹ رٹا کے قرآن پڑھنا یہ کوئی اصول نہیں. فرمایا قرآن پاک پڑھنا ہے پھر قرآن پاک دے ترجمے وال غور کرنا ہے, غور کر کے پھر او دے تے اپنی پہلے نمبر تے اپنی زندگی عملی بنانی ہے. پھر اگے تساں قرآن پڑھانا ہے تے قرآن نو سکھانا ہے. ترجمے نال جدو لفظ پڑھیا جائے پھر قرآن دی سمجھ آتی ہے. اور اللہ دی قسم ساڈے عقیدے اینے خراب ہو چکے نے, کتے ٹھیری ویکھی تے سجدہ ریز ہو گئے, اپنی گڈی نویں لئی تے پیچھے لتر بن دیتا, مکان نواں بنایا ہنڈیا بن دیتی. اللہ ذوالجلال دی قسم جے صحیح معنیا دے اندر ایک مومن مسلمان بندہ صحیح طریقے دے نال جے قرآن پڑھ لوے, قرآن دا ترجمہ پڑھ لوے نا, تے اللہ دی قسم اس بندے نو شرک تو نفرت ہو جائے گی, بدعت تو نفرت ہو جائے گی. حضرات جڑیاں رسماں اج دے مولویاں بنایا نفرت ہو جائے گی. جڑا بندہ صحیح طریقے نال قرآن دا ترجمہ پڑھ لوے ساری زندگی وہ مر تے سکدا ہے لیکن سجدہ کسی دے سامنے نہیں کر سکدا. اپنی گردن دا اے اپنی گردن کٹوا سکدا ہے لیکن اللہ دے نال شرک نہیں کر سکدا. حضرات اج میں تانوں مضمون نہیں سنانا, عنوان نہیں سنانا, میں اج تانوں ایک فکر دینا چاہنا, ایک میسج دینا چاہنا. جمعے دے اندر توجہ دے نال ساڈیاں الماریاں دے اندر حضرات کتاباں الماریاں نال پڑھیاں نے, ساڈے بیڈ دے نال والی سیٹ تے جنوں ٹیبل کہا جاندا ہے اوتھے موبائل پے نے. ساڈیاں گڈیاں دے اندر LCDیاں تے موبائل موجود نے. چاہیدا اے سی کہ ساڈے بیڈ دے ٹیبل دے نال قرآن پیا ہوندا, اسی دن بھی قرآن پڑھ دے, رات بھی قرآن دی تلاوت کر دے, سفر دے اندر بھی قرآن پڑھ دے. لیکن افسوس جس جگہ تے قرآن ہونا چاہیدا سی اس جگہ تے اساں LCDیاں سجا دیتیاں, اس جگہ تے اساں موبائل سجا دیتے. توجہ کرنا ذرا, میں چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا. اج دے جمعے دی وسادت نال جڑا میں پیغام دینا چاہنا, ہمہ گوش ہو کے محبت دے نال بیدار ہو کے انہاں باتاں نو سماعت فرمانا. میری دعا ہے اللہ میں جو کچھ بیان کراں پہلا اللہ میرے سمیت سانو ساریاں نو اس تے عمل کرن دی توفیق عطا فرمائے. میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے قرآن پڑھ کے سانو ساڈے تک پیغام پہنچایا ہے. جڑا میں اج دے جمعے دا تانوں پیغام دینا چاہنا, جڑا میسج دینا چاہنا, محبت نال سماعت فرمانا. قرآن پاک دی جڑی سورت آیت الکرسی قرآن پاک دے اندر سورت بقرہ دیے آخری آیات نے, سورت بقرہ دے اندر اللہ پاک نے جس باب دا ذکر فرمایا ہے, تیسرا پارہ شروع ہو رہا ہے اور شروع ہوندے پہلا رکوع ہے جدے اوپر آیت الکرسی لکھی ہے. توجہ کرنا ذرا عزیزان من, آپ میرے مسلمان میرا اس بات وال غور کرنا. رب دے نبی جگ دے نبی میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا, اب میرے امیرا جنہ جیا سونا دنیا تے آیا کوئی نہیں, رب نے دوجا بنایا کوئی نہیں. اب میرے امیرا کون پیغمبر جنہ دا نام محمد صلی اللہ علیہ وسلم. اب میرے امیرا میرے پیغمبر دے سینے تے اللہ دا قرآن آیا, فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم. فرمایا ترجمے والا غور کرے آجے, فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم. فرمایا اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں, حاجت روا کوئی نہیں, بگڑیاں بنان والا, عزتاں دین والا, اولاداں دین والا, ہواواں چلان والا, بارشاں برسان والا. اب میرے ابیرا دن نو رات دے اندر تبدیل کرن والا, رات نو دن دے اندر تبدیل کرن والا. فرمایا اللہ تو علاوہ کوئی نہیں. اب میرے ابیرا فرمایا الا هو الحی القیوم. فرمایا اللہ ہمیشہ تو زندہ وے, وہ اللہ نو موت نہیں آ سکتی. اب میرے ابیرا زندہ وے, ہمیشہ ہی زندہ رہے گا. لا تأخذہ سنۃ ولا نوم.
فرمایا لا تاخذہ سینۃ ولا نوم، فرمایا او اللہ او ذات جنوں نیند بھی نہیں ہوندی، اللہ نو اونگ بھی نہیں ہوندی۔ میرے ابیرا اللہ دی ذات اور ایت الکرسی دے اندر اللہ نے اپنی ربوبیت نو بیان فرمایا، اللہ نے اپنی توحید دا ذکر فرمایا، فرمایا لا تاخذہ سینۃ ولا نوم، فرمایا اللہ جاگدا رہندا ہے، اللہ نو نیند نہیں ہوندی۔ لہو ما فی السماوات وما فی الارض، فرمایا اللہ جاندا ہے جو کچھ زمیناں دے اندر تے جو کچھ آسماناں دے اندر، انہاں دا علم رکھن والی ذات اللہ دی ہے۔ میرے ابیرا فرمایا من ذلذی یشفع عنده الا باذنہ، فرمایا اللہ وہ ذات ہے، اللہ دی اجازت تو بغیر کوئی بھی کسی دی سفارش نہیں کر سکے گا۔ میرے ابیرا فرمایا والا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض، فرمایا اللہ تعالیٰ وہ ذات ہے، اللہ تعالیٰ تو علاوہ کوئی نہیں جان سکتا۔ اللہ جنوں چاہے علم عطا فرما دے، جنوں چاہے اللہ معجزے عطا فرما دے، اللہ علم دے تے بندہ بول سکدا وے، او جنوں چاہے تے نبیاں نو نہ دے، او چاہے تے پیغمبراں نو نہ علم عطا فرمائے۔ میرے ابیرا فرمایا جنوں اللہ علم دے، اللہ تعالی فہم و فراست عطا کر دے، فرمایا فہم و فراست تے علم دین والی ذات اللہ دی۔ میرے ابیرا دی ترجمے دی سمجھ نہیں آئی، فرمایا اگر میں کسی نو جاواں میں علم عطا فرما دیواں، میرے ابیرا میں جنوں چاہواں میں معجزے عطا فرما دیاں۔ میرے ابیرا مطلب کی ہے دنیا دے اندر جڑے پیر تے فقیر بیٹھے نے نا، فرمایا میں علم دیاں تے میں اللہ تعالی عزت عطا فرما دیاں علم دے ذریعے۔ میرے ابیرا فرمایا ولا یعودہ حفظہما وہو العلی العظیم، فرمایا جڑی میری کرسی ہے نا، میری کرسی جڑی ہے زمین تے آسمان دے درمیان دے اندر بہت بڑی میری کرسی ہے، میں جاننا وا زمین آسمان دا نظام چلانا میرے واسطے مشکل کوئی نہیں۔ فرمایا وہو العلی العظیم، فرمایا برتر ذات عظمت والی ذات میں اللہ دیے۔ میرے ابیرا اس آیت الکرسی دے اندر جڑا پہلا حروف ہے نا، فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم، فرمایا میں اللہ ذات ہوں، میرے تو علاوہ کسی نو الہ نہیں مننا، میرے تو علاوہ کسی نو سجدہ نہیں کرنا، میرے تو علاوہ کسی دی نظر و نیاز نہیں رکھنی۔ میرے ابیرا مشکل کشا میں حاجت روا تے بگڑیاں بنان والا میں اللہ دی ذات ہوں، ساری کائنات دا داتا لاجوبال غریب نواز میں اللہ دی ذات ہوں۔ میرے ابیرا فرمایا میرے کولوں سوال کرنا، فرمایا میرے کولوں منگنا، فرمایا آجا منگ لے جو کچھ جانا ہے، تیرا رب ہاں کیوں شرمانا ہے، ہوئے غیران دے کیوں تو جانا ہے، پڑھو لا الہ الا اللہ، خالی ہاتھاں میں جھولیاں بھر دیواں، تینوں مال اولاد تے زر دیواں، تیری مشکل ہر حل کر دیواں، پڑھو لا الہ الا اللہ۔ میرے ابیرا فرمایا میں اللہ میں سوندا نہیں میں جاگدا رہنا وا۔ میرے ابیرا ایت الکرسی اللہ دا تعارف، میرے پیغمبر دا ایک غلام، میرے نبی دا ایک جانشار، میرے ابیرا ایک کون حضرت ابی بن کعب سب کہہ دیو رضی اللہ تعالی عنہ۔ میرے ابیرا میرے پیغمبر دا غلام تے میرے نبی دا جانشار، انج نبی پاک دے سامنے بیٹھے ہوئے نے، اللہ دے پیغمبر فرماندے نے، فرمایا ابی میں ایک سوال کرنا چاہنا ہوں،
میرے ابیرا مسلم پاک دے اندر کتاب الصلاۃ دے اندر روایت موجود ہے حضرت ابی بن کعب رضی اللہ تعالی عنہ فرماندے نے فرمایا سہنیا کی سوال کرنا چاہتے ہو فرمایا ابی سب تو عظیم جڑیاں ایتاں نے قرآن پاک دے اندر سب تو عظیم افضل ایتاں کیڑیاں نے فرمایا اللہ دے نبی نے واللہ عالم اللہ جاندے نے کیڑیاں ایتاں افضل نے پھر نبی پاک علیہ السلام نے فرمایا آکھیا ابی کیڑیاں ایتاں قرآن پاک دے اندر افضل نے فرمایا اللہ جان دے نے میرے ابیرا تیسری مرتبہ جدوں پوچھیا نا حضرت ابی بن کعب میرے پیغمبر دا غلام ہے میرے نبی دا جانی سارے فرمایا اللہ دے نبی نے اجری ایت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم فرمایا اللہ دے پیغمبر اے ایتاں قرآن پاک دے اندر افضل نے میرے پاک پیغمبر علیہ السلام نے نا حضرت ابی بن کعب دے سینے تے ہاتھ رکھے آؤ فرمایا ابی سچ آکھے آئی ٹھیک آکھے آئی اے جڑیاں ایتاں نے قرآن پاک دے اندر بڑیاں عظیم ایتاں نے اللہ لا الہ الا هو الحی القیوم میرے ابیرا جڑا بندہ ایک دفعہ پڑھ دا اللہ لا الہ ایت الکرسی جڑا ایک دفعہ پڑھ دا وینا میرے پاک پیغمبر علیہ السلام فرمان دے نے فرمایا اللہ پاک او دے نامہ اعمال دے اندر 920 نیکیاں دا اضافہ فرما دے نے میرے ابیرا جدوں بندہ نفلی نماز پڑھے نا کدی رات نو اٹھیا کر اللہ دے سامنے آیا کر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جڑا بندہ ایک دفعہ آیت الکرسی پڑھدا ہے ہر حرف دا حساب لایا جائے 920 نیکیاں فرمایا جدو بندہ رات نو اٹھ کے تہجد دی نماز پڑھے رات دی عبادت اللہ نو بڑی پسند ہے فرمایا جدو بندہ 2 رکعتاں پڑھدا ہے 5 دفعہ ایت الکرسی پڑھے انہاں 2 رکعتاں دے اندر اللہ پاک انہوں 10,000 نیکیاں عطا فرما دیندے نے حضرات اساں ایت الکرسی قرآن نو سمجھیا ہی نہیں اساں پریشانی دا سبب بن گیا اسی قرآن تو دور ہاں اللہ پاک نے ساڈے تو رحمتاں دور کر دتیاں نے برکتاں دور کر دتیاں نے قیامت دا دن ہوئے گا حضرات قیامت والے دن نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ پاک ایت الکرسی نو ہاتھ عطا کر دیں گے بولن واسطے زبان عطا فرما دیں گے جڑا دنیا تے ایت الکرسی پڑھدا ہے کل قیامت والے دن او دے حق دے اندر شفاعت کرے گی اللہ مینوں پڑھدا رہیا ہے اللہ اینو معاف فرما دے تے میرا مالک قرآن دی ایت الکرسی دی سفارش نو قبول کر کے اس بندے نو جہنم تو آزاد فرما دیں گے جڑا بندہ دنیا تے ایت الکرسی نال محبت کردا رہیا ایت الکرسی دے نال پیار کردا رہیا عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کرنا توجہ کرنا دراؤ میرے ابیر اللہ دے قرآن دا مقام فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تأخذہ سنۃ ولا نوم فرمایا جدو بندہ یہ لفظ پڑھدا وے نا اللہ پاک نو رب رحمان نو یہ لفظ بڑے پسند نے میرے ابیرا میرے پیغمبر دا ایک غلام صحیح البخاری دی روایت میرے ابیرا صحیح نسائی دے اندر آندا میرے نبی دا ایک جانی سارے حضرت سیدنا ابو امامہ رضی اللہ تعالی حضرت ابو امامہ بیان کر دینے میں نبی پاک علیہ السلام دے کولوں سنیا میں جگاں دے پیر علیہ السلام فرمان دینے جڑا بندہ ایت الکرسی پڑھدا ہر نماز تو بعد میرے ابیرا ایت الکرسی دا ورد کر داوے ایت الکرسی پڑھدا ہر نماز تو بعد فرمایا اس بندے دے درمیان اس بندے دے تے جنت دے درمیان دے اندر صرف موت دا فاصلہ وے ادھروں بندے دی جان نکلے گی اللہ اسے وقت جنت دا حقدار بنا دے گا میرے
میرے ابیرا جڑا آیت الکرسی نال پیار کر کے انہاں لفظاں نو پڑھے گا اللہ پاک اس بندے نو جنت دا حقدار بنا دیون گے میرے ابیرا دوسری حدیث دے اندر آندا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جڑا بندہ فجر دی نماز تو بعد آیت الکرسی پڑھن والا فرمایا اللہ پاک رات تک اودے تے ایک فرشتہ بھیج دیندے نے سارا دن دی حفاظت کردا جدوں رات نو پھر آیت الکرسی پڑھ لیندا وے اللہ پاک اس بندے نو ساری رات دے اندر اپنی حفاظت دے اندر لے لیندے نے میرے ابیرا ایک فرشتہ رات ساری ایدی چار پائی تے بیڈ دے قریب آ کے ایدیاں حفاظتاں کردا ایدے واسطے دعاواں کردا جڑا بندہ آیت الکرسی پڑھ کے سون والا میرے ابیرا توجہ کرنا ذرا اللہ پاک نے قرآن پاک دا ہر حرف اللہ بنایا وے ہر آیت اللہ بنائی ہر سورت اللہ بنائی قرآن دا ہر حرف اللہ وے لیکن اللہ تعالی نے قرآن پاک دے اندر جڑی آیت الکرسی نو بڑا عظیم و شان بنایا وے میرے ابیرا میرے پیغمبر فرماندے نے میرے آقا علیہ السلام فرماندے نے جڑا بندہ آیت الکرسی پڑھدا محبت دے نال ایدا ترجمہ سندا وے قرآن دا ترجمہ پڑھدا نالے آیت الکرسی پڑھدا اللہ پاک اس بندے تے اپنی رحمتاں دا نزول فرما دیندے نے اللہ پاک دے تے غم دور کر دیندے نے اللہ پاک پریشانیاں تنگیاں ختم کر دیندے نے اللہ تکلیفاں تو بچا لیندے نے اللہ بیماریاں تو دور کر دیندے نے اللہ اس بندے دے رزق دے اندر کدی کمی نہیں آن دیندے جڑا بندہ ہر نماز تو بعد آیت الکرسی نال محبت کردا وے میرے ابیرا میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے ابیرا مکے والے آنا میرے پیغمبر علیہ السلام نو صدقے دا مال جمع کرایا میرے ابیرا نے عبداللہ دن فطرام نے دا مال صدقے دا مال اللہ پاک علیہ السلام نے نبی پاک نو بڑیاں عزتاں دتیاں کافر بھی کہندے سن امان دار عبداللہ دا بیٹا جدا نام محمد صلی اللہ علیہ وسلم میرے ابیرا فرمایا اللہ دے نبی نے اے جڑا مال غریباں دے اندر تقسیم کر دیا جے اے صحیح البخاری دی روایت جگاں دے پیر علیہ السلام دے کول اتنا زیادہ غلہ جمع ہو گیا اتنا زیادہ گندم جمع ہو گئی مال و دولت جمع ہویا وے نا تے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا ابو ہریرہ کتے وے رضی اللہ تعالی عنہ اللہ دے پیغمبر فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ دے نبی جی غلام حاضر فرمایا ابو ہریرہ اے سارے صحابہ ہن آرام کرن گے تو ساری رات تھے کھڑے آؤ کہ پیرا دینا میں میرے ابیرا لوگاں دیاں مانتا تے لوگاں دے صدق خراب دا خیال رکھنا میں میرے ابیرا میرے پیغمبر دا غلام کھڑا وے لگاں دے پیر علیہ السلام صحابہ کرام دے نال میرے ابیرا آرام کر رہے نے حضرت ابو ہریرہ بیٹھے نے ایک ان والا آیا انہیں مال چوری کرنا شروع کر دیتا وے چوری کر دیا سیدنا حضرت ابو ہریرہ نے ویکھیا تے ویکھیا ایدے بازو تو پکڑ لے او ظالماں صدقے دا مال غریباں تے مسکیناں دا مال چوری پیا کرنا آندا اللہ دا واسطہ مینوں چھڑ دے اج تو بعد میں چوری نہیں کراں گا اج تو بعد نہیں آواں گا حضرت سیدنا ابو ہریرہ نے چھڑ دیتا وے میرے پیغمبر علیہ السلام دے غلام حضرت بلال نے اذان پڑھی ہے نا تے نماز فجر ادا کیتی ہے سیدنا حضرت ابو ہریرہ فرماندے نے اللہ دے نبی نے میں تانوں رات دا ایک واقعہ سنانا چاہنا جگاں دے پیر علیہ السلام فرماندے نے خیر ہے اللہ دے نبی نے رات ایک بندہ آیا تے مال غنیمت مال دے اندروں مال چوری کرنا شروع کر دیتا نا
جدوں میں انہوں پکڑیا تے مینوں آندا مینوں معاف کر دیا جے مینوں چھڑ دیو میرے چھوٹے چھوٹے بچے نے مینوں آزاد کر دیو اج تو بعد میں چوری نہیں کراں گا اللہ دے پیغمبر فرماندے نے فرمایا ابو ہریرہ انہیں اج رات پھر چوری کرن واسطے ہونا میرے ابیرا سیدنا حضرت ابو ہریرہ پیرے تے کھڑے نے تے ویکھیا او پھر آیا تے آ کے مال چوری کرنا شروع کر دیتا وے سیدنا حضرت ابو ہریرہ پکڑیا وے تے آندا مینوں معاف کر اج تو بعد میں نہیں آواں گا میرے ابیرا تیسرا دن جدوں آیا نا اے پھر آیا تے مال چوری کرنا شروع کر دیتا حضرت ابو ہریرہ فرماندے نے اج میں نبی پاک دے کول تینوں لے کے جاواں گا تو اپنی حرکتاں تو بعد نہیں آ رہا میرے ابیرا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گل کیتی نا تے جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا سنیا آندا سیدنا ابو ہریرہ گل سنو نبی پاک دے کول لے کے نہ جایا کرو اے جڑا مال تواڈے کول پیا نا جدوں رات دا ویلا ہوئے نا ایت الکرسی پڑھ کے اینو پھوک مار دیا کرو اج تو بعد کوئی مال چوری کرن واسطے نہیں آئے گا ایت الکرسی دا عمل دسریا تے چلا جاندا وے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پیغمبر رات نو واقعہ پیش آیا انہیں دسیا جڑا بندہ ایت الکرسی پڑھدا او دا مال چوری نہیں ہوندا نبی پاک علیہ السلام فرماندے نے جگاں دے پیر علیہ السلام فرماندے نے فرمایا ابو ہریرہ او جڑا چوری کرن واسطے آیا او کوئی انسان نہیں او شیطان ابلیس سی نا او شیطان آیا سی نا جاندا جاندا تینوں گل ٹھیک دس گیا وے میرے ابیرا جڑا بندہ رات نو ایت الکرسی پڑھدا وے اللہ او دیاں حفاظتاں فرما لیندے نے جڑا مال تے ایت الکرسی پڑھدا وے اللہ مال دیاں حفاظتاں فرما لیندے نے جڑا اولاد نو پڑھ کے دم کردا وے اللہ اولاد نو فتنیاں تو محفوظ کر لیندے نے جڑا گھر دے اندر پڑھدا وے اللہ گھر نو نظر بد تو محفوظ کر لیندے نے جڑا دکان دے اندر پڑھدا وے اللہ دکان نو نظر بد تو محفوظ کر لیندے نے میرے ابیرا جڑا بندہ ایت الکرسی نال محبت کردا وے کل قیامت والے دن اللہ جنہاں نو بغیر حساب دے جنت دا داخلہ دینا ایت الکرسی نال محبت کرن والیاں نو اللہ بغیر حساب دے جنت دا داخلہ عطا فرما دے ورگے میرے ابیرا چھڈ ناول تے ایت الکرسی پڑھیا کر چھڈ تے اج اخباراں تے ایت الکرسی نال پیار پا لے میرے ابیرا چھڈ دے قصے تے کہانیاں ایت الکرسی پڑھیا کر اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم فرمایا اللہ عبادت تو علاوہ کوئی نہیں اللہ تو علاوہ عبادت دے لے کوئی نہیں او ذات حی القیوم ذات اللہ نو نیند بھی نہیں ہوندی اللہ سوندا بھی کوئی نہیں میرے ابیرا حضرت موسیٰ علیہ السلام دی قوم والیاں آکھیا نبی موسیٰ اللہ جڑا آسماناں تے جنوں تو رب ماننا میں جنوں مشکل کشا تے حاجت روا ماننا میں تیرے رب نو نیند آندی کوئی نہیں تیرا رب سندا کہ کوئی نہیں میرے ابیرا حضرت موسیٰ علیہ السلام آئے نے میرے ابیرا تے آ کے آندے نے اللہ سونیا تانوں نیند آندی ہے کہ کوئی نہیں میرے ابیرا تے اللہ پاک فرماندے نے میرے ابیرا کلیم اللہ سن اللہ دے نال گفتگو کرن والے اللہ دے نال ہم کلام ہون والے فرمایا نبی موسیٰ دو گلاس لے لو انہاں دے اندر پانی شامل کر لو حضرت موسیٰ علیہ السلام نو حکم ہویا گلاساں نو اپنے ہاتھ دے اندر بھر لیا جاوے حضرت موسیٰ علیہ السلام نے نو گلاساں نو پھڑیا تھوڑی دیر تو بعد نیند آئی گلاس ٹوٹ گیا زمین تے گریا تے گلاس ٹوٹ جاندا وے فرمایا میرے نبی موسیٰ میرے پیغمبر موسیٰ اگر میں سوتا ہوا اگر مینوں بھی نیند آ جاوے نا اگر میں سو جاواں تے میرے آدم نو معافیاں عطا کر
کرن والا کون ہوئے گا؟ اگر میں سو جاندا تے میرے نبی عیسیٰ نو آسماناں تے اٹھان والا کون ہوئے گا؟ آدم میں اگر میں سو جاندا میرے ابیرا تے اللہ فرماندے نے فرمایا موسیٰ اگر میں سو جاندا میرے نوح دی کشتی پار لگان والا کوئی نہیں، اگر میں سو جاندا میرے یونس نو مچھلی دے پیٹ اندروں کون بچاندا، اگر میں سو جاندا تے نبی یعقوب نو اکھیاں عطا کون کردا، میرے موسیٰ اگر میں سو جاندا میرے یوسف نو خو دے اندروں کھڑ کے مصر دا بادشاہ کون بناندا، اگر میں سو جاندا میرے ابراہیم نو اگ دے اندروں کون بچاندا، نبی موسیٰ اگر میں سو جاندا میرے اسماعیل تے ذبیح اللہ نو چوری دے نیچیوں کون بچاندا، اگر میں سو جاندا میری مریم تے الزام لگا او دیاں گواہیاں کون دیندا، اگر میں سو جاندا تے بل دے کولیاں تے بلال نو کون بچاندا، لا تأخذہ سنۃ ولا نوم، فرمایا میں سوندا کوئی نہیں، مینوں نیند بھی نہیں ہوندی مینوں اونگ بھی نہیں ہوندی، میرے ابیرا فرمایا دن ہووے تے میرے در تے آؤ، رات ہووے تے میرے در تے آؤ، میں اللہ نیند تو پاک آؤ، میں اللہ اولاد تو پاک آؤ، میرے ابیرا پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آوازا ہے کوئی معافی منگن والا کھلا جے دروازہ، میرے ابیرا 24 گھنٹے اللہ دا در کھلا وے، اج مسلماناں نو کی بن گیا مسجداں تے بن گئیاں نے لیکن نمازی کم ہو گئے، قرآن تے ہر جگہ تے موجود پڑھن والے کم ہو گئے، میرے ابیرا اج ہاتھ رکھ دل تے ذرا سوچ دے صحیح نہ، اج ہاتھ رکھ دل تے سوچ ذرا ہے مسلمان دا مطلب کیا، اج ہاتھ رکھ دل تے سوچ ذرا ہے مسلمان دا مطلب کیا، جب حب نبی سینے وچ نہیں، جب حب نبی نہیں سینے وچ بد محمدی ایمان دا مطلب کیا، بد ہندوستانی ٹھیک آندے جے تو آنا نہیں مسجد دا مطلب کیا، بد ہندوستانی ٹھیک آندے اتنے بڑے نقصان دا مطلب کیا، جے تو آنا نہیں سونے رب دے گھر اندر ہے مسجد بنان دا مطلب کیا، جتھے پاک نبی دی عزت نہیں اس پاکستان دا مطلب کیا، میرے ابیرا ہندو بندہ کافر بندہ کہن لگا آندہ تیریاں مسجداں دا کی فائدہ جے تو رات نو آ کے قرآن نہیں پڑھنا، قرآن دے نال پیار نہیں پانا، قرآن دے اندر قرآن نہیں پڑھنا، میرے ابیرا اللہ نے موقع لے آندہ وے، اللہ تعالیٰ نے اپنے مسلمان بندے واسطے اتنیاں رحمتاں رکھیاں نے اتنیاں برکتاں رکھیاں نے، فرمایا لا تأخذہ سنۃ ولا نوم، فرمایا مینوں نیند نہیں ہوندی جس ٹائم مرضی آ جا میرے در تے آ کے سوال کرنا، میرے کولوں منگنا کم تیرا ہوئے گا، عطا کرنا کم میں رب رحمان دا ہوئے گا، میرے ابیرا زندگی دے اندر اگر بہار چاہنا میں ایت الکرسی پڑھیا کر ترجمے دے نال، زندگی دے اندر سکون چاہنا میں ایت الکرسی پڑھیا کر ترجمے دے نال، اینے کے قرآن دی ایت الکرسی پڑھ لئی تین ٹائم سجدہ کر لیا رات نو ایت الکرسی پڑھ لئی، اگر تینوں ایت الکرسی دے مطلب دا نہ پتہ لگیا تینوں ایت الکرسی دے ترجمے دا نہ پتہ لگیا شرک بھی کری جانا ایت الکرسیاں بھی پڑھی جانا سجدے بھی کری جانا ایت الکرسیاں بھی پڑھی جانا، ایت الکرسی سانو اللہ دی وحدانیت دی دعوت دے رہی ہے، اللہ دی ربوبیت دی دعوت دے رہی ہے، اللہ دے ایک ہون دی دعوت دے رہی ہے، اللہ دی ذات دا تعارف کرا رہی ہے، فرمایا اللہ او ذات سجدے تو لے کوئی نہیں او دے تو علاوہ او نہ سوندا تے نہ جاگدا، میرے ابیرا سوندا بھی نہیں اونوں اونگ بھی نہیں آندی، میرے ابیرا زمین آسماناں دے اندر جو کچھ موجود ہے او جانن والا اللہ دی ذات ہے، میرے ابیرا جس زندگی دے اندر روحانیت دی لذت جاننا، قرآن پاک دے نا آیتاں نال محبت کریا کر، سانو قرآن تے سکھاندا عاجزی، سانو آیت الکرسی سکھا رہی ہے انکساری، میرے ابیرا عاجزی بندہ عاجز ادو بندا جدوں قرآن ترجمے
نال پڑھدا وے اگر جنہ گھراں دے اندر قرآن نہیں پڑھیا جاندا جنہ گھراں دے اندر ایت الکرسی نہیں پڑھی جاندی میرے ابیرا گھر ویران نے او دکاناں ویران نے جتھے ایت الکرسی دا ورد نہیں کیتا جاندا میرے ابیرا گھر دے اندر کھان پین دے سارے مینیو موجود نے گھر دے اندر اٹھن بیٹھن دا میرے ابیرا سارا سامان موجود ہے جے گھر دے اندر موجود نہیں تے قرآن موجود کوئی نہیں گڈی دے اندر موجود نہیں تے قرآن موجود کوئی نہیں میرے ابیرا روحانیت دی لذت جان ہے قرآن نال پیار پال ارباں دے بدواں جیسی زندگی اس بندے دی جڑا بندہ قرآن نہیں پڑھدا قرآن نال محبت نہیں کردا تے قرآن سانو کی سکھا رہا ہے فرمایا داتا اللہ وے اللہ تو علاوہ کوئی نہیں کل قیامت دا دن ہوئے گا اللہ دے پیغمبر سجدے اندر پہ جان گے آکھن گے اللہ کہن گے سونے ارفع رأسک سر نو اٹھاؤ سل توتاؤ سوال کرو کی نام چاہتے ہو جدو نبی سجدے اندر جان گے اللہ کہن گے سجدے اندر جدو نبی جان گے آؤ لوگانو پکارن والے ہو میرے ابیرا پتا دینا آج اللہ دسنا چاہتے ہیں اے جڑا میرا آخری حبیب اے جڑا میرا آخری نبی جدے سر تے میں ختم نبوت دا تاج پہنایا آج قیامت دا دن اے میرے کولوں منگن والا صرف عطا کرن والی میری ذات ہے میرے ابیرا تے اللہ آواز دیں گے پہلا پارا سورۃ بقرہ اللہ انہاں ظالمانو آواز دیں گے وَإِن كُنتُمْ فِي رَيْبٍ مِّمَّا نَزَّلْنَا عَلَىٰ عَبْدِنَا فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِّثْلِهِ وَادْعُوا شُهَدَاءَكُمْ فرمایا بلاؤ نہ اپنے معبودانو جنہاں میرے تو علاوہ سجدے کر دے رہے ہو بلاؤ نہ ظالمانو جنہاں دیاں قبراں تے چادراں چرام دے رہے ہو بلاؤ نہ بائیمانانو جنہاں دے سامنے جبین جکام دے رہے ہو فرمایا آج قیامت دا دن صرف سفارش اس بندے دی قبول ہوئے گی میرے ابیراؤنا دا نام کی محمد صلی اللہ علیہ وسلم فرمایا اللہ دی جنی کرسی زمینوں آسمان دے اندر وہ صحیح جان داوے کہ زمین دا نظام کی میں چلانا ہے آسمان دا نظام کی میں چلانا ہے محبت دا ترانہ بول دے آؤ ہمارا داتا خدا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے وہ جن کے کہنے سے باب بہشت کھولے وہ جن کے کہنے سے باب بہشت کھولے ہم کو ان کے سوا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے چاند ٹکرے ہوا شجر چل پڑے چاند ٹکرے ہوا شجر چل پڑے ان کا چہرہ والضحا اور کیا چاہیے ہمارا داتا خدا اور کیا چاہیے رہنما مصطفیٰ اور کیا چاہیے اس کا در اللہ دے در تو منگنا فرمایا اللہ دے در تو علاوہ کوئی در موجود دنیا اندر ایسا نہیں جتھے دل دیاں نیک تمنا پوریاں ہون وہ ایک دارے بولو ذرا کدا دارے اللہ دی ذات دا دارے فرمایا کہ رات دے کسے حصے اندر بھی میرے کلوں آ کے سوال کرنا کام تیرا ہوئے گا عطا کرنا کام میں رب رحمان دا ہوئے گا فرمایا آ مانگ میرے کولوں 70 تیرے اتنا قریب تیرے گھر والے نہیں جتنا قریب اللہ تعالیٰ دی ذات ہے لا تأخذہ
سینہ تم ولا نو فرمایا میں دعاواں سنن والا آخری بات میرے وال ویکھیا جے قرآن پاک دے اللہ تعالیٰ نے اس بات دا ذکر فرمایا عزیزان من میرے مسلمان میراؤ اس بات وال غور کرنا فرمایا لا تاخذوہ سینہ تم ولا نو فرمایا میں اللہ او ذات اللہ سنن والی ذات سوال کرنا کم تیرا ہوئے گا عطا کرنے والا کم اللہ دا ہوئے گا میرے ابیرا جتھے میں گل مکان لگا میرے وال ویکھیا جے ذرا غیرام دے در تے جان والے آج سوال کر آج جمعے دیاں بابرکت کریاں نے جڑا میں میسج پیغام دینا چاہنا میرے ابیرا آج دی جمعے دی وسادت دے نال مرکز ام القرا دے اندر آنے والو سمندری دے غیور مسلمانوں آؤ پیغام محمدی سن کے لے جایا جے اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا جے آخری گلا میرے ابیرا جے فائدہ ہوئے گا جے اگر اینا تے عمل ہوئے گا میرے ابیرا اللہ دے قرآن دی اس صورت دے اندر اللہ نے بڑیاں شانہ رکھیاں نے فرمایا قرآن دی اس صورت نال جڑا پیار کرے گا ایت الکرسی اللہ لا الہ الا هو الحی القیوم فرمایا عبادت لے اللہ بھی وہ ذات سوندی نہیں جاگ دی رہندی لا تاخذوہ سینۃ ولا نوم فرمایا جدو رات دا ویلا ہوندا وے اللہ ہی دعاواں سنن والا اللہ ہی التجاواں سنن والا میرے ابیرا میں گل مکان لگا ادھی رات دا ویلا وے ادھی رات دا ٹائم ہے میرے ابیرا مکے دی گلی دے اندر ایک وڈیری جی اماں چل دی جا رہی ہے میرے ابیرا چل دیاں نا حضرات نقاب کیتا اپنے جسم نو پردے دے نال چھپایا رات دا ویلا چل دی جا رہی ہے میرے ابیرا دکھی عورت دکھی اماں چل دی ہوئی چل دیاں ادھی رات دا ویلا تے میرے پیغمبر دے گھر دا کنڈا کھڑکایا میرے ابیرا آواز ہوندی ہے من دخل باب قوم دروازے تے آیا میرے ابیرا تے سیدہ حضرت امی دی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا دروازہ کھول دیاں نے انج ویکھیا ایک مردانما عورت کھڑی ہے حجاب والی عورت کھڑی ہے اکھاں دے اندر آنسو آندیاں جڑیاں لگیاں ہوئیاں نے نا فرمایا اماں جی آن والے اماں تسی کھویں آئے جے فرمایا میں اللہ دے رسول دے کولوں ایک مسئلہ پوچھنا چاہنی ہوں امی سیدہ عائشہ فرماندیاں نے فرمایا اماں جی رات دا ویلا وے انج رات نو کون ہوندا وے نا رات دے ویلے مسئلہ پوچھن واسطے کون آندا آمینہ دے در یتیم آرام کر رہے نے میرے ابیرا تے اماں دیاں چیخاں نکل گئیاں آندیاں نے اللہ دا واسطہ ہی مینوں نبی پاک علیہ الصلوۃ والسلام نو میں ملنا چاہنی ہوں آمینہ دے لال نال میں ملاقات کرنا چاہنی ہوں میرے ابیرا فرمایا اماں جی رات دا پہر ہے فرمایا جڑے دکھی بندے ہون جڑے غم زدہ ہون جڑے تکلیف اندر ہون انہاں راتاں دا نہیں پتہ لگدا انہاں نو دناں دا پتہ نہیں لگدا اللہ دا واسطہ ہی مینوں نبی پاک علیہ السلام نال ملن دی اجازت دیتے جگاں دے پیر علیہ السلام آواز دیندے نے فرمایا میری عائشہ میری حمیرہ قوم دروازے تے آیا کدے نال بحث کردی ہوئی نظر آ رہی ہے فرمایا اللہ دے پیغمبر میرے محبوبہ میں ایک وڈیری جی عورت آئی ہے نالے آنسو بہا رہی ہے نالے اکھان دے اندروں روئی جا رہی مسئلہ پوچھن واسطے آئی ہے میرے ابیرا ہیں میرے پیغمبر علیہ السلام نے ویکھیا اماں جان سیدہ فرماندیاں نے میں جائڑ تے چلی گئی عورت نبی پاک علیہ السلام دے کول آئی ہے آ کے رون لگ پی آندی فدا کا امی و ابی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم میں تواڈے نال کوئی گلاں کرنا چاہنی ہوں نبی پاک علیہ السلام نہ سرگوشیاں کر رہی ہے نا آندی اللہ دے پیغمبر میں ایک سوال لے کے آئی جڑا میرا خامن دینا انہیں مینوں ماں کہہ دیتا میرا نام کھولا وے انہیں مینوں ماں کہہ دیتا میں بیوی اپنے خامن دی میرے ابیرا تے میرے پیغمبر علیہ السلام نو کہندی اللہ دے پیغمبر مینوں حل دسو نا پہلے
وقتاں دے اندر جدوں کوئی بیوی نو ماں کہندا سی او اپنا رشتے تو خارج ہو جاندی سی میرے ابیرا او دا رشتہ ختم ہو جاندا سی ازواجی رشتہ ختم ہو جاندا سی نا تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے فرمایا اما مینوں اس سوال دا جواب نہیں آوندا میرے ابیرا نبی دی ذات علم الغیب کوئی نہیں سارا علم جانن والا زمین آسمان دا اللہ وے میرے ابیرا تے میرے پیغمبر علیہ السلام نے آکھیا اما دی اس سوال دا جواب مینوں نہیں آوندا میرے ابیرا اما کھولا رات دا ٹائم انج باہر نکلیے نا انج آسمان وال چہرہ اٹھایا پتہ ہی نہ جدوں بندہ غم زدہ ہوے جدوں بندہ پریشان ہوے جدوں بندہ دکھی ہوے نا میرے ابیرا دکھیاں دیاں راتاں لمبیاں ہو جاندیاں نے او دکھیے دی گل دکھیائی جانے تے سکھیے نو کی خبراں پیارے جناں دے موت نے مارے تے تک تک روندے قبراں اندے اللہ سونے نے آسماناں وال چہرہ اٹھایا اللہ تیرے پیغمبر نو بھی علم کوئی نہیں اللہ دنیا رات دا ویلا وے اے نہ ہوئے میں غریب آخری عمر دے اندر اللہ دے پیغمبر میرے نال نکاح کوئی نہیں کرے گا میں بڑی غم زدہ میں جا آسماناں وال چہرہ اٹھایا اللہ میرے بڑا پیدا خیال کر لے میرے بادشاہ میں تے پریشان ہو جاواں گی اگر مینوں طلاق میرے خامد نے چھڈ دتا نا میرے ابیرا آسماناں وال ایسی اللہ نال کال ملائی اس بی بی نے ایسا اللہ دے سامنے روئی ہے بی بی آسماناں تو آواز ہوندی ہے فرمایا جبریل جبریل لبیک یا رب جلیل کی حکم فرمایا جا قرآن لے جا نبی دے سینے تے ایس کھولا دا رونا مینوں میرے کولوں برداشت نہ ہویا میری اللہ والی کیویں آنسو بہا رہی ہے کیویں سسکیاں لے کے رو رہی ہے کیویں ہو کے پڑھ پڑھ کے روک رہی ہے جدوں رات دا ویلا ہوندا وے نا جدوں بندہ اللہ دے سامنے آ کے آنسو بہاندا اللہ دی قسم رات دی عبادت رات دا رونا اللہ میرے کولوں برداشت نہیں ہوندا اللہ دنیا دیاں دولتاں عطا کر دیندے نے جدوں بندہ رات نو اللہ دے سامنے آ کے نماز پڑھدا اللہ دے سامنے آ کے دعا کردا او بابا لذتی رات قیام اندر بابا نشے نی اس جام اندر ساکی تے ایک پیاس بجانے نو میرے ابیرا میرے پیغمبر فرماندے نے جدوں بندہ رات نو جڑی بھی دعا کردا جدوں سارے سو جاندے نے اما کھولا نے آکھیا اللہ سارے سو گئے میں تیری دکھی بندی آؤ اللہ میں دکھا مصیبتاں دے اندر آؤ اگر میرے خامد نے مینوں چھڈ دیتا اللہ دے پیغمبر میں پریشان ہو جاواں گی اللہ سونے میں غم زدہ ہو جاواں گی میرے چھوٹے چھوٹے بچے اللہ اپنا کرم کر دے تمہیں رات نو آکھیا کر اللہ میں غم زدہ ہاں اللہ میریاں پریشانیاں دور کر دے اللہ میریاں بیٹیاں جوان نے اللہ اچھا سبب پیدا کر دے اللہ میرا مرکان کرائے دے اللہ اپنیاں رحمتاں کر دے اللہ مینوں نماز دا شوق پیدا کر دے اللہ میری اولاد نا فرمان فرما بردار بنا دے کدی رات نو اٹھیا کر اللہ دی قسم 5 نمازاں فرضی دا بڑا ثواب ہے جڑا رات نو عبادت کر دے او دی لذت ہی وکھری ہے اج ساڈے نوجواناں نو چاہیدا اے سی کہ رات مصلی تے گزار دے انہاں سلمیاں نو اپنا راستہ بنا لیا چاہیدا اے سی نبی دا کلمہ پڑھیا رات نو آ کے اللہ دی عبادت کر دے انہاں ٹھٹھراں نو اپنا راستہ بنا لیا نا میرا پیر جڑے نبی دا کلمہ پڑھیا ساری ساری رات مصلی تے رویا کر دے امی جان فرماندیاں نے نبی پاک ایک دن سجدے اندر کے میں آکھیا انج لگدا وے جویں نبی علیہ السلام دی روح پرواز کر گئی ہے نبی پاک لمبا سجدہ کر دے تے آنسو بہائی جان دے میرے ابیرا تے میرے پیغمبر فرماندے نے آکھیا اما جی ذرا میرے قریب آؤ نا اللہ نے قرآن نازل کر دیتا فرمایا میرے محبوبہ میرے سہنے نبی آؤ اس اما کھولا دا رونا میرے کولوں برداشت نہ ہویا فرمایا اللہ دے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے سینے تے اللہ نے قرآن نازل فرمایا آکھیا اللہ دے پیغمبر نو دس دیو نا میری بندی نو تک پیغام پہنچا دیو اے مسئلہ میری بندی نو سمجھا دیو اللہ نے قرآن نازل فرمایا 28 پارا شروع ہو رہا فرمایا قد سمع اللہ قول التی
تجادلک فی زوجہا وتشتکی الی اللہ واللہ یسمع تحاورکما ان اللہ سمیع بصیر. فرمایا جدو بندہ اپنی بیوی نو ماں کہے گا نا 2 مہینیاں دے لگاتار روزے رکھنے پین گے یا مسکیناں نو کھانا کھلانا پوے گا. میرے امیرہ جدو کھولا سخت لاچار ہوئی اکے نبی دے عرض گزار ہوئی. جدو کھولا سخت لاچار ہوئی اکے نبی دے عرض گزار ہوئی. نبی موڑ دیتی تے دکھ یار ہوئی. پڑھو لا الہ الا اللہ. جدو پوریاں سب تے ٹہ گئیاں جدو پوریاں سب ٹہ گئیاں ٹیلی فون نہ تارا رہ گئیاں سچ پوچھے تے بیریاں پہ گئیاں. پڑھو لا الہ الا اللہ. میرے ابیرا رات نو جدو بندہ اللہ نال کال ملاوندا وے ٹیلی فون دی ضرورت نہیں پیندی. اکھاں دا آنسو بہانہ میرا مالک پسند کر لیندے نے. فرمایا حضرت امی جان عائشہ فرماندیاں نے جدو نبی پاک دے نال سرگوشیاں عورت کر رہی سی نا میں قریب سا مینوں آواز نہ آئی میں سنیا کوئی نہیں اما کی نبی پاک نو کہہ رہی ہے. فرمایا میں نہیں سنیا او کائنات دے بادشاہ نے رات نو اس اما دا رونا سن لیا اس اما دا دکھڑا سن لیا. فرمایا لا تاخذہ سینۃ ولا نوم. فرمایا تیرا کام میں منگنا ہوئے گا اللہ سوندا نہیں 24 گھنٹیاں دے اندر تیرے اون اندر دیر ہو سکتی ہے میرے مالک دے عطا کرن اندر دیر نہیں ہو سکتی. فرمایا لا تاخذہ دا کی معنی ہے تل کرسی دے اندر. فرمایا جس ویلے مردی پکار اللہ نہ سوندا وے اللہ نو نہ نیند اوندی ہے او مالک جاگدا ہی رہندا ہے جاگن والی ذات اللہ دی ہے. میرے ابیرا اس واسطے میں کہنا قرآن فرمایا اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم لہ ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا باذنہ یعلم ما بین ایدیہم وما خلفہم ولا یحیطون بشیء من علمہ الا بما شاء وسع کرسیہ السماوات والارض وهو العلی العظیم. فرمایا ولا یؤودہ حفظہما وهو العلی العظیم. فرمایا پڑھنا کم تیرا ہوئے گا. فرمایا جڑا بندہ پڑھ کے سفر شروع کر دے 70,000 فرشتہ سارا دن دے اندر اس مسافر دی حفاظت کر دے. فرمایا جدو بندہ پڑھدا رہندا فجر تو بعد فرمایا ہر نماز تو بعد فرمایا دی روح قبض کرن دی دیر اللہ جنت دا حقدار بنا دے گا. حضرات پیار پالا ایت الکرسی دیاں ان آیات نال نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا اللہ زندگی دے اندر بہار پیدا کر دیں گے. جڑا ایت الکرسی دے نال محبت کرے گا ان الفاظاں نو پڑھے گا اے دے اندر اللہ دی وحدانیت موجود ہے اے دے اندر اللہ دی ربوبیت موجود ہے اے دے اندر اللہ دا ایک ہونا موجود ہے اے دے اندر اللہ دی اولاد دا نہ ہونا موجود ہے. اللہ نیند تو بھی پاک ہے اللہ اونگ تو بھی پاک ہے اللہ بیٹے تے بیٹیاں تو بھی پاک ہے او عرش دا مالک ہے او دی کرسی زمین و آسمان دے درمیان دے اندر اے 2 جہان چلانا او دے بس دا کم. اج لوگ کہندے نے او 2 جہان کیویں چلا سکدا ہے. ساڈا جڑا پروردگار اللہ وے او دا اے 2 آسمان زمیناں دیاں جتنیاں مخلوقاں نے سب دا علم رکھن والی ذات میرے مالک دی ذات ہے. اے نظام چلانا دے واسطے کوئی مشکل نہیں. او چاہے جنوں چاہے زندگی دے وے جنوں چاہے علم عطا فرما دے وے. غیب دا علم جانن والی ذات اللہ دی ہے. غیب میرے پیغمبر دے کول بھی کوئی نہیں. غیب دا علم کسے نبی کول موجود کوئی نہیں. اللہ نے معجزے عطا کیتے نے. حضرات سجدہ کرنا تے مالک نو کرنا اپنی زندگی دا کوئی
مقصد بنا اپنی زندگی دا اگر دنیا دیاں نیکیاں کر کے پہاڑ کھڑے کر دے تیرا عقیدہ توحید نہیں تیرا کرسی تے ایمان نہیں ایت الکرسی دے ترجمے تے تو عمل نہیں کردا تیرا کوئی بھی عمل اللہ دے ہاں قابل قبول نہیں ہو سکدا میں اپنی خطابت دے جوش اندر گلا نہیں کر رہا اللہ ذوالجلال دی قسم ہے جدا عقیدہ ایت الکرسی دے ترجمے ورگا نہیں او دا کوئی بھی عمل اللہ دے ہاں قابل قبول نہیں ہو سکدا قرآن دی اینا چند آیات دا پہ مطالعہ کر انو پڑھ صحیح طریقے نال تینو شرک تو نفرت ہو جائے گی تینو بدعات تو نفرت ہو جائے گی اللہ میں دعا کرنا جمعے دیاں بابرکت کڑیاں نے اللہ میں جو کچھ بیان کیتا ہے اللہ سب تو پہلا میرے سمیت آخری بندے تک اللہ صحیح طریقے نال ایت الکرسی پڑھ کے ایدے ترجمے تے عمل کر کے اللہ سانو ایدے تے چلن دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین